جائے گا تے جے زندگی اندر یہ عمل نہیں ہے زندگی بیکار ہے، زندگی دے اندر نماز نہیں ہے سمجھو زندگی بیکار ہے، زندگی دے اندر رب دے سامنے سجدہ کرن دا موقع نہیں ملدا سمجھ لے زندگی بیکار ہے، زندگی دے اندر نماز پڑھن دا موقع نہیں ملدا سمجھ لو زندگی بیکار ہے، زندگی دے اندر رب دے سامنے جھکنے دا موقع نہیں ملدا سمجھ لو زندگی بیکار ہے۔ او خوش نصیب لوگ، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 7 قسم دے لوگ ہون گے جنہوں اللہ کل قیامت دے دل عرش عظیم دا سایہ نصیب کرے گا۔ او ایسے لوگ ہون گے جڑے جناب والا انہاں دے دلاں دے اندر اللہ رب العالمین دا ڈر آیا ہوئے گا۔ فرمایا کالا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، امام عدل، پہلے نمبر تے فرمایا انہاں لوگاں دے اندر او بادشاہ ہوئے گا جس بادشاہ نے اللہ دی دھرتی دے اوتے انصاف دے نال لوگاں دے اندر انصاف کیتا، جناب والا لوگاں دے اندر انصاف کردا رہیا، حکمران بن گیا، بادشاہ بن گیا، لیکن زندگی اندر کسی دے اوتے ظلم نہیں کیتا، زندگی اندر کسی دے نال بے انصافیاں نہیں کیتیاں، امام عدل انصاف کردا رہیا، اللہ دی دھرتی دے اوتے انصاف کردا رہیا۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین ایسے بادشاہ نو اپنے عرش عظیم دا سایہ نصیب کرے گا۔ اوے جس دن لوگ سائے نو ترس رہے ہون گے کسی قسم دا سایہ نہیں ہوئے گا، اے تیرے درخت ختم ہو جان گے، بڑے تو بڑیاں بلڈنگاں ختم ہو جان گیا، بڑے تو بڑے پہاڑ ختم ہو جان گے، روئی دی طرح اڑ جان گے، سائے ختم ہو جان گے، کوئی کسی قسم دا سایہ نظر ہی نہیں آئے گا، صرف اور صرف سایہ ہوئے گا اللہ رب العالمین دی ذات دا سایہ ہوئے گا، اس کو علاوہ کسی قسم دا سایہ نہیں ہوئے گا۔ فرمایا ایسے بادشاہ نو اللہ اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمائے گا۔ دوسرے نمبر تے فرمایا وشاب نشا فی عبادت اللہ، ایسا نوجوان ہے جن جوانی اندر اللہ رب العالمین دیاں عبادتاں کی دیاں، جن جوانی اندر ادھر جوانی نو چڑھیا نمازاں پڑھن لگ گیا، جوانی نو چڑھیا رب دے سامنے جھک گیا، جوانی نو چڑھیا جناب والا